اور موتی بن کے حسرت چہرے تے پیا ٹہل پسینے آب کرے میں جن تکا نہ تے میرے یار دے رخسارت تھوپوے بیٹھانے ایتھے نچنا وطن آجی پکھارا پسینہ دوڑے ذرا سمجھ نہ سنا جی بہو محبت نہ دوڑا سننا کہ موتی بن کے حسرت چہرے تے پیا ٹہل پسینے آب کرے اے زلف کنڈل گھن فنگر مستی رخسار نو جو قاد آب کرے بسم اللہ بسم اللہ کہ موتی بن کے حسرت چہرے تے ٹہل پسینے آب کرے اے زلف کنڈل گن فنگر مستی رخسار نو جو کاداب کرے اور سمجھدارو ہر آنگ انگ دی ویکھ نیاب بناوٹ توجہ یار ہر انگ دی ویکھ نیاب بناوٹ بے مثل مصور بے تاب کرے مقتول نو قتل دیدار دی چس وچ پیا قاتل حسن شباب کرے اور رخسار تے تل اکھی وانگ خزالاں دم دسن چمبے دیاں کلیاں دم دسن چمبے دیاں کلیاں اے حسن دی مے رند مست کرے سی ساقی نوں ٹھیک تسلی ساقی نوں ٹھیک تسلیاں اور جدا چن جائے مکھ توں بے رحم ہوا وچ اک سید دی زلفاں حلیاں تواف دی خاطر شوق تو حسرت کو قاف چو پریاں چلیاں محبت ایک دو شیر معاشرے دی تو بات بس چاہ کرے لیں اے غربت اے پچھلے بندے کانے جی جڑے بہن چھپ بیٹھے اے غربت جدن دا ہوش سنبھالا میرے نال ہمیشہ رہیے بچیاں جائیے بسم اللہ ایک بار اللہ تاڑی مار یار پتہ کو لگے کیوں سے چھوڑے میں آکھا بچیاں جائیے ہن اس دا میں نبھاونا حق میرا بندا اے غربت جدن دا ہوش سنبھالا میرے نال ہمیشہ رہیے بچیاں جائیے میرے دل دے پلک تے ہر ویلے اے لمیاں تان کے پئیے بچیاں جائیے اور سائیں میرے اس تے شکوے نہیں ڈھک دے میرے اس تے شکوے نہیں ڈھک دے کدے چھوڑ کے مینو گئیے بچیاں جائیے اس پہ کے صبرے نہیں چھوڑا اے ادا جس حسرت ڈھائیے بچیاں جائیے مہربان اگر میں ایک دو دوڑے شہرن سنا دے ہوں جی تو کوئی ناراضگی تو نہیں بسم اللہ قاسم کلوانا میرے شہر تے توجہ یار اتنے سمجھدار لوگ دوڑا توجہ کہ سو شمی بوئی ہوتے بہ کے ویدھی پیا واسطہ نے یار میں کینڈی گال پہ کرنا توجہ شامی بوئی ہوتے بہ کے ویدھی پیا سو اکھ مزدور دی محنت جس لئے غریب بندے مزدوریوں تھے میں زیر تھوڑا توجہ ہے کہ شامی بوئی ہوتے بہ کے ویدھی پیا سو اکھ مزدور دی محنت ودا یار پسینہ سکن تو پہلے کرے وقت مزدور دی محنت اور بندے غیرت مند نہیں کول رکھیں دے بندے غیرت مند نہیں کول رکھیں دے ایک ککھ مزدور دی محنت رکھے ککھ تا حسرت ککھ نہیں راندہ نہ رکھ مزدور دی محنت اور سر ہر ویلے ہیٹ تگاریاں دے دیوے کون غریب دا کرزہ اگر دل ہے تو دو دوڑے سنائیں گی محبتہ جی کہ سر ہر ویلے ہیٹ تگاریاں دے دیوے کون غریب دا کرزہ میرے سر تے سنگیاں چار سٹا دل پتھر رقیب دا کرزہ جایا سہے میرے سر تے سنیاں چار سٹا دل پتھر رقیب دا کرزا اور دیوے سجی سیڈا لیاو پیسے کون دوائیاں دے دیوے پیسے کون دوائیاں دے دیوے کون طبیب
مرزا مر گیا حسرت لا لا کے ساری عمر نصیب دے قرضہ